جناب، اگلے شاعر بڑے اچھے لکھاری نیں، خان مراد خان دے شاگرد نیں، میرے محترم راوی دے ناز مراد خان بلوچ دے۔ تالیاں دی گونج دے وچ جناب ملک نواز صاحب۔ بسم اللہ بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین گرامی اور شعراء کرام، میری طرفوں سلام قبول ہووے۔ کہ بے شک لکھ کے ویکھو، محمد دے باجھوں کلھا نہ اللہ دا سجدہ ای نہیں۔ بے شک لکھ کے ویکھو، محمد دے باجھوں کلھا نہ اللہ دا سجدہ ای نہیں۔ نواز، میں اس محفل نوں محفل نہیں آہندا جتھے نعرہ علی دا وجدا ای نہیں۔ نعرہ حیدری۔ شعر عرض اے کہ اسی نازک دل دے پکھنو آں، تسی ظالم سجن صیادو۔ اسی نازک دل دے پکھنو ہاں، تسی ظالم سجن صیادو، سانوں درد چگردوں ویڑھ گئے، تسی دکھاں توں اجن آزاد ہو۔ تے ہے نواز علامت نفرت دی، تساں ہر اک اکھ دی داد ہو، ساڈے دل دی اجڑی نگری وچ تسی اجن وی سجن آباد ہو۔ بھئی گل گل تے سٹن دی دھمکی دینا ایں، تیرا بالکل وایا ای کجھ نہیں۔ گل گل تے سٹن دی دھمکی دینا ایں، تیرا بالکل وایا ای کجھ نہیں۔ بندے سجناں مگر چا جند دیندے نیں، توں تاں اجن کھڑایا ای کجھ نہیں۔ اے من ونجے تاں تیری ذات کولوں میں نواز کمایا ای کجھ نہیں، تینوں کی پتہ کی کجھ خرچ ہوندا اے، توں تاں سنگت وچ لایا ای کجھ نہیں۔ بھائی انج ڈٹھے آں پیار دے عرش توں، سنجی غربت چکر چا لا گئی۔ تے کائی رل کے نبھی ہوئی پیار دی رت ساڈے دل دے تار ہلا گئی۔ تے کی دسیے یاد نواز کسے دی، اے ساڈے امن سکون ونجا گئی۔ باقی ساہ ہن پورے ہو ویسن، چلو سنگت دی سمجھ تاں آ گئی۔ تساں ویکھے جو نہیں، تہانوں کی پتہ ہویا دکھ کتنا وزن رکھیندے نیں۔ تساں ویکھے جو نہیں، تہانوں کی پتہ ہویا دکھ کتنا وزن رکھیندے نیں۔ میرا نال کلیجہ پھٹ ویندا اے جدوں اپنے ظلم کریندے نیں۔ تے بھلا ودا ایں نواز، توں بھلا ودا ایں۔ اے لجاں کداں خود غرض پلیندے نیں۔ جیہڑے جیندیاں جیاں آکھدے نہیں، پھل قبر تے کدن سٹیندے نیں۔ بھئی میتھے قرض تیری نفرت دا، میں سجن لہا نہیں سکدا۔ تے جیہڑے کیتے نیں پھٹ میرے جگر اتے، میں قطعاً وکھا نہیں سکدا۔ تے چپ کیتیاں زندگی ہنڈ جاسی، میں ملک ہسا نہیں سکدا۔ میرا خون نواز وٹاواں نہیں، تیرا در کھڑکا نہیں سکدا۔ شعر عرض اے کہ چنگا پار دے پاسے گھر گھتیا ای، پچھاں ہٹن دے ہڑکے لائے نی۔ لفظاں تے توجہ کرنی اے کہ چنگا پار دے پاسے گھر گھتیا ای، پچھاں ہٹن دے ہڑکے لائے نی۔ اے میریاں پتن تے کوکاں جگ سندا اے، انج امن سکون ونجائے نی۔ تے ادوں چنگا کوئی تخت تے تاج دیا ای، آ میتھے سجن شریک ہسائے نی۔ ودا روز نواز جھلیندا اے، میرے ملک توں آن دی وائے نی۔ بھئی لدھا کجھ نہیں تیری قربت توں، کم ظرف یا ظرف وٹایا ای۔ چنگا مل گھتیا ای میری نوکری دا، گل ہجر دا پھاہنا پایا ای۔ تے مینوں دتے نی سیک وچھوڑیاں دے، آ بھلا ہووی سجن روایا ای۔ چنگے احسان نواز تے کیتے نی، میتھوں اپنا شہر پنایا ای۔ وے میرے بخت عروج دی چھاں تے بہہ کے دیسو کتھوں تائیں غلط صلاح اے۔ تے تہانوں منصف جاتا زندگی دا، وقت کتھوں تائیں رکھسو راہ اے۔ تے میرے دل مجبور دے محرم بن کے کیوں ویندے ہو زخم دکھائے؟ دوویں بندے دی نیک نواز تے اج ہسدن لوک صفا اے۔ والسلام۔